ناظرین، معرکہ حق وچ عبرتناک شکست توں بعد بھارتی فوج عالمی منظرنامے تے مذاق بن کے رہ گئی ہے۔ عالمی افق تے فیلڈ مارشل دی پذیرائی تے پاکستان دیاں نمایاں سفارتی کامیابیاں بھارتی عسکری قیادت نوں شدید تذبذب وچ ہے۔ اپنی ہزیمت چھپاؤن تے مقبولیت حاصل کرن لئی بھارتی عسکری قیادت میڈیا وچ شعبدہ بازی تے غیر سنجیدہ رویے وچ مصروف ہے۔ اوہ سیاسی آقاؤں نوں خوش کرن لئی ہندو مذہبی رسومات وچ وی میڈیا تے سامنے آؤندے نیں۔ دوجے پاسے اپنی اسٹریٹجک قابلیت دکھاؤن لئی اوہ آئے دن میڈیا تے عسکری تیاری دے مظاہرے کردے نظر آؤندے نیں۔ مقبولیت تے اپنی ذہنی سوچ نوں وکھاوا دین لئی بھارتی آرمی تے فضائیہ چیف پاسنگ آؤٹ پریڈ وچ وی سستی شہرت لئی تھیٹر لاؤن توں باز نہیں آئے۔ بھارتی آرمی چیف نے پاسنگ آؤٹ پریڈ گراؤنڈ وچ غیر معقول انداز وچ پش اپس دا بھونڈا ڈرامہ پیش کیتا، جو کہ ناقص تیاری تے ناکام حکمت عملی تے پردہ پاؤن دی کوشش ہے۔ اوہ پاسنگ آؤٹ پریڈ وچ ڈنڈ کڈھن لگ پئے، جنہاں وچ اک وی صحیح نہیں سی۔ بھارتی فضائی قیادت وی سستی شہرت لئی احمقانہ حرکات وچ شامل رہی۔ فضائیہ دی پاسنگ آؤٹ پریڈ وچ فلائی پاسٹ وچ حصہ لینا تے کیڈٹس نوں سلامی پیش کرنا ایسی احمقانہ مثال ہے، جیہڑی صرف بھارتی فوجی قیادت توں توقع کیتی جا سکدی ہے۔ اوہ رقص و سرور دیاں محافل وچ مصروف ہو کے اپنی ویڈیوز میڈیا تے دے رہے نیں۔ میدان جنگ دے بجائے اسٹیج تھیٹر، ناچ گانا تے تماشا بازی ہی بھارتی فضائی چیف دی اہلیت تے صلاحیت لگدی ہے۔ کمزور بھارتی فوج قیادت دا ایہہ مضحکہ خیز سرکس شو عسکری وقار لئی شرمندگی تے بدنامی دا سبب بن گیا۔